إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين. اللہ تعالیٰ دے پیارے نامہ وچوں ایک اسم مبارک ہے الرزاق. اللہ تعالیٰ دی دوسری صفت ایسے ہی معنی دے اندر ہے رازق. رزاق دے اندر مبالغہ
زیادہ پایا جاتا ہے۔ پچھلے خطبہ جمعہ دے اندر میں گزارش کیتی سی کہ اللہ تعالیٰ دے جتنے بھی صفاتی نام نے انہاں دا ترجمہ کردے وقت خیال ضرور رکھنا ہے کہ لفظ لگانا بے حد رحم کرنے والا یا کمال رحم کرنے والا، الرزاق دا معنی ہوئے گا بے حد رزق دینے والا یا کمال رزق دینے والا، تاکہ اللہ تعالیٰ دی صفت دا ترجمہ او دی شان دے لائق ہو جائے۔ عمومی طور تے رزق دا مفہوم بڑا چھوٹا سمجھا جاتا ہے، جو روٹی کپڑا مکان روپیہ پیسہ کھانے پینے دیاں چیزاں انہوں رزق سمجھا جاتا ہے۔ میں ہر بار یہ گزارش کرنا کہ اللہ تعالیٰ دی صفت نو او دے صفاتی نام نو سمجھ لیا جائے تو شرک نہیں رہندا۔ رزق کی ہے النہج الاسماء عربی دی کتاب ہے اسماء اللہ الحسنہ تے، اور دیگر اس موضوع تے جتنیاں کتاباں نے جنیاں لغت دیاں کتاباں نے انہاں دے اندر رزق دا معنی کی کیتا جاتا ہے ما ينتفع بہی، ہر او چیز جہدے نال مخلوق نو فائدہ پہنچے، او اللہ تعالیٰ دا رزق ہے۔ اچھا یہ مطلب ہے جہدے نال فائدہ نہ پہنچے او رزق نہیں؟ اللہ قرآن جو فرماندے نے ربنا ما خلقت ھذا باطلا، اللہ نے تے کائنات دی کوئی چیز عبث بیکار بے فائدہ پیدا کیتی نہیں۔ ساڈا علم اوتھے تک پہنچے نہ پہنچے، اللہ دیاں حکمتاں دی رسائی حاصل کر سکے نہ کر سکے، کائنات دی کوئی چیز بے فائدہ نہیں۔ لہذا کائنات دا ذرہ ذرہ ایک ایک چیز اللہ تعالیٰ دی عنایت عطیہ بخشش نوازش اور رزق ہے۔ کی فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، ہر وہ چیز جو اللہ اپنے بندیاں نو دیندا، رزق دا معنی عطا دینا، او دے چو لوگ خرچ کر دے رہے۔ میں نے ایک مثال یاد آ رہی ہے، چلو فائدہ ہوئے گا۔ ساڈے سرگودے ایک حکیم ہوندا سی، بڑا سیانا بڑا وڈیرا، انہوں حکیم ڈورا کہندے سن، تے ماہر اتنا سی کہ چہرہ ویکھدیاں ہی وہ دسدا سی کہ تینوں کیڑا مسئلہ ہے۔ حافظ عبداللہ بہاول پوری رحمت اللہ علیہ نو اے ریشہ بلغم بہت زیادہ ہویا، یہ اتھے گئے سی تے نہ کہ چلو یہ کولو دوائی لئیے۔ وہ کہنے لگے جی تہاڈا تے جسم بادی تے بلغم نال بھریا پیا ہے، فلاں کرنا پے گا فلاں کرنا پے گا۔ ادو ایک کوئی گڈی سویرے پنڈاں چوں آندی سی تے شام نو وہ واپس جاندی سی، نہ کہ چلو دوائی کل لے لیں گے سواری نہ نکل جائے۔ یہ 26 چک امیر محترم دا پنڈ اتھے جانا سی۔ دوسرے دن یہ کتے اینی گل کر کے نا تے نماز پڑھن لگ پے شہر دی 19 بلاک دی مسجد، اتھے انہاں نو کتے بچھو لڑ گیا۔ دوسرے دن دوائی لین گئے تو انہیں نبض پھڑ کے کیا، کہندا حافظ صاحب راتی کی کھادا، سارا ریشہ ہی سڑ گیا، ساری بلغم ختم ہو گئی۔ کی پتہ لگا بچھو بھی فائدے مند ہے۔ کنیاں دوائیاں چ زہر پیندا ہے، کسے چ سپ دا زہر، کسے چ بچھو دا زہر، کسے چ
मेंढक दा जहर لیبارٹری جڑے سائنسدان منڈے پڑھتے ہیں انہوں پوچھو کوئی چیز بیکار نہیں کائنات دی ہر چیز نو اللہ نے دوسری دا توڑ بنایا پر رب العالمین غالب ہے او دا توڑ کائنات وچ کوئی نہیں تو ما ينتفع بہی جو چیز نفع دے وے او رزق ہے رزق دیاں پھر اگے دو قسماں نے ایک رزق عام جہد تو مسلمان کافر ساری فائدہ اٹھا رہے ہیں سورج توپے سردی کھیت کھلیان نے اناج گلے بغات پھل فروٹ ہر چیز بیوی بچے اولاد دی نعمتاں جنیاں نعمتاں نے اور ایک رزق خاص ہے جڑا صرف اللہ تعالیٰ اپنے ایماندار بندیاں نو دیندا ہے رزق روٹی تے ہے ہی نا ساریاں نعمتاں یہ خاص رزق کی ہے اللہ انہوں حلال دی سمجھ دیندا ہے پھر حلال کمان دا کسب دیندا ہے پھر انہوں حرام تو بچاندا ہے پھر انہوں حلال دے اتے استقامت دیندا ہے انہوں توفیق دیندا ہے پھر اللہ تعالیٰ اس حلال دیاں برکتاں دے جسم چ دیندا ہے پھر ایدے چ نیکی دا دائیا اٹھان تے جذبہ پیدا ہوندا ہے حلال دا نتیجہ غیرت تے نیکی دی توفیق دی شکل جو سامنے آندا ہے پھر ساری زندگی نیکی تے ایمان علم نماز روزہ حج زکات اللہ اکبر ساریاں جنیاں رب دیاں اے نعمتاں نوازشاں نے اے رزق خاص ہے جڑا اللہ ایماندار تے کردا ہے کسی نے ہدایت دی سمجھ دے دیتی پھر میرے پیارے بھائیو یہ وچوں بھی کئی نعمتاں جسم نال تعلق رکھ دیاں نے اور کئی نعمتاں روح نال تعلق رکھ دیاں نے کیا روحانیت نو غذا دی لوڑ نہیں روح نو غذا دی لوڑ نہیں جڑے بندے قرآن نہیں پڑھ دے انہاں دا دیکھو اندر کتنا پریشان ہے ظاہر چمکدار اندروں پریشان تو رزق کہندے نے ما ينتفع بہی جو بھی چیز کائنات دی مخلوق واسطے فائدے مند ہوئے انہوں رزق کہندے نے اچھا ایک چیز انسان سمجھدا کہ میرے واسطے فائدے مند نہیں لیکن وہ چیز کسی پرندے واسطے فائدے مند ہے دنیا دے اندر ایک ایسا پھول بھی ہے جڑا خون چوسدا ہے علامہ دمیری دی کتاب حیات الحیوان امام قزوینی دی کتاب عجائب المخلوقات امام غزالی دی کتاب یہ عجیب دنیا ہے اے کتاباں پڑھ کے دیکھو جنہاں نے مخلوقات دے اتے مواد جمع کیتا ہے تو آڈی عقل دنگ رہ جائے گی ایک پھولے جڑا نا اپنیاں پتیاں کھول دے او دیتے مکھی رس چوسن بیٹھ دی تے اپنیاں پتیاں بند کر لیندا ہے تے مکھی اندر ہی مر جاندی ہے او پھول جڑا نا مکھی دا خون چوس کے پرورش پاندا ہے تو رزق جڑا نا ساڈی سمجھ آئے نہ آئے اللہ تعالیٰ دا نظام عقل نو حیران کر دیندا ہے عقل پیچھے رہ جاندی ہے تے رب تعالیٰ الرزاق پوری کائنات دے اتے او الرزاق ہے ایک اہل بصیرت دا فرمان ہے ما منذ عرفت خالقی ما شککت فی رزقن جدوں دا مینوں اپنے خالق دا پتہ لگا ہے ادوں دا میں اپنے رزق دے اندر کدی فکر نہیں کیتا تے شک بھی نہیں کیتا مل کے ہی رہنا ہے حضرت علی دی طرف ایک منسوب حکایت ہے کہنے لگے کہری المرتضیٰ کوئی بندہ بند کوٹھڑی دے اندر ہوئے تے کسے نال دا آنا جانا میل ملاپ نہ ہوئے اللہ رزاق ہے تے اینوں رزق کیویں دے گا ایدہ رزق کتھوں آئے گا فرمایا جتھوں موت آندی ہے نا اتھوں رزق بھی اللہ دے سکتا ہے تو میرے پیارے بھائیو یہ بہت بڑا اس وقت گمراہ کن ہتھ کنڈا امت مسلمہ دے خلاف استعمال کیتا جا رہا ہے
جی تہاڈا اصل مسئلہ معیشت ہے جی، اصل مسئلہ معیشت ہے جی، ملک نہیں چلتے جی، معیشت ٹھیک نہیں جی، معیشت ٹھیک کرو جی۔ ہن معیشت ٹھیک کرنے واسطے جناب ادھروں بندہ پھڑ کے لیا، ادھروں پھڑ کے لیا، انہیں اکنامکس ماسٹر کیتا ہوئے، انہوں ہیرا پھیریاں دے طریقے آندے ہون، او جڑا بچت کرنا جاندا ہوئے انہوں وزیر خزانہ بنا دیو جی، ادھروں لیا دیاں لکھاں چ تنخواہ دے دیو جی، ماہر معاشیات ہے۔ اس بدبخت نے کی کرنا؟ ٹیکس ودا دیو، سود ودا دیو، بینکنگ نال شیئر کرو، حرام دا کاروبار کرو۔ یہ جی ساڈا بڑا وڈا مسئلہ ہے، بڑا وڈا مسئلہ معیشت۔ پوری دنیا دی معیشت یہودی اپنے کنٹرول وچ لین واسطے کدی کوئی وائرس چھڈدا ہے، کدی کوئی بیماری پھیلاندا ہے، کدی فکری یلغاراں نے، کتے بدنی یلغاراں نے، کتے کوئی ہتھ کنڈے نے، اور ساری دنیا بیچاری پریشان، فکر مند، غریب، امیر، سارے دے سارے کس مصیبت تے فتنے چ مبتلا نے؟ معاشی مسئلہ، معیشت۔ ملک دی معیشت ٹھیک کرنی۔ او پیارے بھائیو گل کھول کے سن لو کن، ساڈا اصل مسئلہ معیشت نہیں، ساڈا اصل مسئلہ ایمان تے عقیدہ ہے جو بندے نو اپنے رب دے نال جوڑدا ہے۔ ساڈا رازق رحمان ہے، پوری کائنات دی معیشت دا کنٹرولر اللہ ہے، وہ جویں چاہے تھوڑا بہتا تقسیم کردا ہے، رزق او دیندا ہے، برکت او دیندا ہے، اسباب رزق بھی تو رب ہی پیدا کردا ہے۔ اگر فصلاں زمین چ اگدیاں نے تے اے فصلاں نو اگان والی ذات کون ہے؟ ساڈا اصل مسئلہ عقیدہ ہے، اور ایمان تے عقیدہ اتنا تباہ ہو رہا معیشت دے نام تے، ہر پڑھیا لکھیا منڈا بچارا نوکری دیاں درخواستاں چکی پھردا ہے، معیشت ٹھیک کرنی ہے، روزگار ٹھیک کرنا ہے، ایڈے پڑھے لکھے بدھو بجکڑ بے عقل، اللہ اکبر، عقیدے تو کورے، اور سارا عذاب ہے شرک دا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو انکم تتوکلون علی اللہ، تسی اللہ تے انج توکل کر لو نا جویں پرندے کردے نے، فرمایا اللہ دے فرشتے تانوں تہاڈے گھراں دے اندر رزق دے کے جان۔ مسئلہ معیشت نہیں۔ سوچو ہے کہ معیشت بگڑ دی کدوں تے معیشت سنور دی کیویں؟ عقیدہ بنا لو۔ اچھا ایک بندے دی کروڑ روپیہ تنخواہ ہوئے، اس کروڑ روپے دے اندر فتنہ ہوئے، قتل ہوئے، لڑائی ہوئے، جھگڑا ہوئے، کوئی پولیس والوں دا حصہ ہوئے، کوئی بے ایمان ججاں دا حصہ ہوئے، کتے جناب ڈکیتی ہوئے، کتے لٹ مار ہو جائے، اور سارے اس کروڑ روپے نو کی کرنا جے دے اندر پریشانی، ٹینشن، بیماریاں، آفتاں، مصیبتاں ہون۔ ساڈا مسئلہ مال دی کثرت نہیں، اللہ دی برکت ہے، عقیدہ مسئلہ ہے۔ اللہ نو رازق مان دیو، اللہ نو رب العالمین مان دیو، او دے اسباب رزق تے غور کرو، عقلاں حیران نے، دنگ رہ جاندیاں نے، انسان کتنا جناب خوش فہمی ہوندا ہے، بعض اوقات انسان اتنا پریشان ہوندا ہے، اچانک ہی اودا کوئی رزق روٹی دا مسئلہ سدھر جاندا ہے، او دے وہم و گمان چ نہیں ہوندا، پھر کتنا خوش ہو جاندا ہے۔ آؤ اللہ تعالیٰ دی صفت الرزاق نو سمجھو، ملک دے معاشی، اے تو بچارے قرآن ہی نہیں پڑھ دے نا، کسی نو قل ہو اللہ نہیں آندی، کسی نو دعائے قنوت نہیں آندی، کسی نو کلمہ نہیں آندا، کسی نو قرآن دے پاریاں دا پتہ کوئی نہیں، سارا چڑیا گھر کٹھا ہویا بے دین پھڑ پھڑ کے لے آندے نے باہروں ماہر معاشیات، او قرآن پڑھو، قرآن پڑھو، قرآن سانو سمجھاندا ہے عقیدہ، قرآن نالو وڈی معیشت دے سدھارن واسطے کوئی فارمولا نہیں۔ قرآن سانو کی کہندا ہے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ تو زمین کھوددا پھرنا، دکاناں چ بیٹھا رون ڈیا، زمین تے لبدا پھرنا، رزق تے اسماناں تو آندا ہے۔
وہ وعدے تے سمانا تو ہوندے نے خالق کائنات فرماندے نے ان اللہ هو الرزاق ذو القوة المتین۔ اے کائنات والے عقیدہ صحیح کرو، اور رزاق ہے تے بڑی قوت والا تے بڑی متانت والا ہے، بڑی حکمت والا، کینوں بہتا دینا کینوں تھوڑا دینا ہے۔ اج کرونا نے سارا عقیدہ لوگوں کو سمجھا دیتا کہ اج سارے اسباب فیل نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو دیکھو اللہ قرآن سے ساڈی کیویں اصلاح فرما رہا ہے۔ خالق کائنات فرماندے نے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي کتاب مبین۔ اے 12واں پارا جیتے پہلی آیت ہے، اللہ فرماندے نے وَمَا مِن دَابَّةٍ، سب نو زیادہ تے فکر وچ مبتلا انسان ہے نا، تے اے تو علاوہ بھی 18,000 جہان نے، تے او دے چ بے شمار ارباں خرباں لا تعداد مخلوقات نے، کیڑے مکوڑے نے، چرند پرند نے، کوئی رزق دے معاملے چ پریشان نہیں۔ اللہ فرماندے نے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا، کائنات دے اُتے جننے کیڑے مکوڑے چرند پرند انسان اللہ اکبر تے جن تے حیوانات نے، اللہ فرماندے نے جمادات تے نباتات نے، انہاں ساریاں دے رزق دی ذمہ داری میں رحمان نے لئیے۔ وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ پھر ویکھو نا کائنات وچ ہر ایک دی خوراک وکھری وکھری ہے۔ شیر جڑا گوشت کھاندا تے پٹھے نہیں کھاندا، بکری پٹھے کھاندی ہے تے گوشت نہیں کھاندی۔ اللہ اکبر۔ کوئی خون چوسدا ہے، کوئی جڑا مٹی کھاندا ہے تے کوئی جڑا سی اور روٹی کھاندا ہے۔ اے ساریاں دی خوراک جدا جدا تے ضرورتاں پوریاں کرنے والی رحمان دی ذات ہے۔ ہر ایک نو جو چاہتا وہی ملتا ہے۔ شیر گوشت کھاندا ہے تے گوشت کھا کے سوندا ہے، کدی بھکھا نہیں جے مریا۔ اللہ فرماندے نے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اے ویخلا دنیا دیاں مخلوقہ کو رزق دا مسئلہ سمجھ لے، جے تینوں نہیں تو سمجھنا فیکٹری چ رزق ہے، دکان چ رزق ہے، کھیت کھلیان چ رزق ہے۔ اللہ فرماندے نے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ، تہاڈے رزق دے وعدے تے اسمان تو ہوندے نے۔ اللہ اکبر۔ واللہ خیر الرازقین۔ اللہ فرماندے نے اللہ یہ جو سارے چو بہتر رزق دینے والا ہے، کیونکہ دنیا دے اندر اسباب بنائے نے۔ ماں بھی ایک ذریعہ جے رزق دا، اللہ اکبر کبیرہ، باپ بھی ایک ذریعہ جے رزق دا، اسی طرح کاروبار بھی ذریعہ جے ایک رزق دا۔ اے بندہ انہاں تے بھروسہ کر کے نہ بیٹھ جائے۔ اللہ فرماندے نے سارے بھروسیاں چو سب نو بڑا اللہ پاک یہ جڑا سب نالوں بہتر رزق دینے والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیوں پھر اللہ فرما رہے ہیں اے سارے رزق دیاں ذمہ داریاں میریاں ہی نے۔ چل بندہ دور کی جاندہ ہے، اللہ اکبر اپنے تے غور کر لوے، بندہ بھی تے رزق کھاندا ہی ہے تے بندے دے اندر دیکھ لو 360 جوڑ نے، پھر 360 جوڑاں دے اندر فنکشن وکھرے وکھرے نے، ہر جوڑ نو الگ خوراک چاہی دیئے۔ بندہ جڑا لقمہ کھاندا ہے اے دے وچوں اللہ اکبر میدا اپنا حصہ لے لیندا ہے، دل اپنا حصہ لے لیندہ ہے، پھیپھڑے اپنا حصہ لے لیندے نے، پھر جڑا اللہ اکبر جگر اپنا حصہ لے لیندہ ہے۔ اے سارے بندے دی باڈی دے جننے حصے نے اے ایک لقمے وچوں اپنا حصہ لے لیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو پھر جدو سارے حصے لے لیندے نے تے پھر بھی خوراک جدو میدے تے جاندی ہے تے میدے دے اندر کیمیائی مادے خارج کیویں ہوندے نے؟ اللہ اکبر۔ کوئی
ہی پسینہ جسم جلد اے اپنا حصہ لے جاندی ہے تے فرمایا پھر میدے دے اندر 3 کروڑ گدوداں کم کر دیاں نے او 3 کروڑ گدوداں دی حرکت تے کم دے نال بندے دے میدے دے اندر جو نمکین تیزاب ہے جڑے فالتو جراثیم مار دیندے تے خوراک نو بہتر بنا دے نے اے سارے اسے ایک لقمے وچوں اپنے حصے لے رہے نے اللہ فرماندے نے وفی انفسکم افلا تبصرون تو تے ایک لقمہ کھادا چوری نہ چوری حلال کے حرام کوئی نہیں ویکھیا تے اگے دا سارا نظام ویکھو ایک لقمے چو کنا کو لقمہ ہوندا ہے تے او دے وچوں جناب ڈاکٹر کہندے نے اینو 32 وار چبا کے کھاؤ تے پھر دنداں دا اپنا حصہ ہے ہاتھ زبان دا اپنا حصہ ہے میدے دا اپنا حصہ ہے اے پوری باڈی دے اندر جتنا نظام ہے اے اپنا اپنا حصہ ایک لقمے چو لے لیندے نے او کائنات تے چھڈ تیری سمجھ نہیں آنی اپنے وجود وچ ویکھ کہ تیرے وجود دے اندر پرورش پانے والے ہر جز نو رزق تقسیم کردا تے عرشاں والا رحمان کردا اللہ ہی تقسیم کردا ہے نا کدی غور کیتا جے اسی تے بڑے پریشان ہاں معیشت نہیں چل رہی اللہ فرما رہے نے نحن قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا اے معیشت نو دنیا دی زندگی چ اسی تقسیم کرنے معیشت دا کنٹرولر میرا رحمان ہے اللہ اکبر کبیرہ اے کافراں دا نظام نظریہ معیشت باطل ہے قرآن ادا رد کردا دے قرآن نظریہ معیشت دیندا ہے کہ رب دے کولوں منگو اللہ تعالیٰ نال تعلق قائم کرو اوہی تو اڈا رازق ہے اوہی تو اڈا پروردگار ہے اوہی پالنہار ہے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین اللہ فرماندے نے میں یا معیشت تقسیم کرنا اللہ اکبر کبیرہ تے مالک کائنات فرماندے نے من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا اے جننے ماہر معاشیات نے تے اکنامکس دیاں ہیرا پھیریاں پڑھے لکھے نے نا انہاں کدی تانوں ادھر نہیں جان دینا کہ معیشت وچ رب تنگی کدوں کردا ہے تے معیشت وچ رب فراخی کدوں کردا ہے اے میرے رب دا قرآن میں اپنی گل تے کردا ہی نہیں اللہ فرماندے نے من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا جدو رب دے ذکر نو پلا دیو گے اللہ کولوں منگنا چھڈ دیو گے رب نال رابطے توڑ لو گے پھر میں دنیا دے اندر تہاڈی معیشت نو تنگ کر دینا وا جنہ مرضی رولا پا لو جننے مرضی باہر لب کے لے آؤ جننے مرضی اکٹھے کر لو جدو میں معیشت تنگ کر دیواں پھر دنیا دی کوئی طاقت انہوں اللہ اکبر کھول نہیں سکتی اللہ فرماندے نے اصل وجہ ہے کہ ایمان کمزور ہو گئے نے اصل وجہ ہے کہ مینوں بھلا بیٹھے ہو اصل وجہ ہے میرے تے توکل چھڑ دیتا ہے اصل وجہ ہے مینوں چھڑ کے ارد گرد مانگ دے پھر دے ہو اللہ اکبر کبیرہ معیشت تاں بد حال ہوندی ہے تاں تباہ ہوندی ہے اللہ رزاق ہے نا او دے تے ایمان نہیں ہوندا تے میرے پیارے بھائیو اللہ نے ایک اور جگہ تے فرمایا اللہ فرماندے نے فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلِيَ پارا جے کدی ترجمے نہ پڑھ لیا کرو اللہ کرے کسے دے ذہن دی فکر دی اصلاح ہو جائے فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ اللہ فرماندے نے کئیاں نو میں رزق دینا تے او دی ازمائش کرنا مال بہتا فراخی بہتی ہے خوشحالی بہتی ہے روپیہ پیسہ ریل پیلے بینک بیلنس سے نعمتیں نعمتیں نے عنایت ہی عنایت مہربانیاں ہی مہربانیاں ہیں تے بندے پوچھ دے کی آکے جی بڑا ہی جی اللہ دا کرم ہے بڑا ہی اللہ دا کرم ہے اللہ اکبر فیقول ربی اکرمن واہ جی اللہ دا بڑا کرم ہے جی بڑا سونا
کتنا ٹائم لنگدا پیا تے فرمایا وَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ تے پھر اللہ پاک دوسرے بندے نو آزماندا ہے فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ تے او دا رزق تنگ کر دیندا ہے او دے اسباب رزق دے ختم کر دیندا ہے اللہ اکبر کبیرہ او دے مال چو برکتاں ختم کر دیندا ہے فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ تے پھر کہندا باہ جی میں تے ماریا گیا میں تے ہلاک ہو گیا میں تے ذلیل ہو گیا مینوں تے میرے رب نے پتہ نہیں میں رب دا کی بگاڑیا ہے میں اللہ دا کی گوایا ہے میرے تے میرا رب مہربان کوئی نہیں اللہ فرماندے نے کلا رد پیا ہو رہا ہے او بندیاں تیری سوچ جویں ہوویں نہیں معاملہ کلا بلا تکرمون الیتیم اج رزق تنگ ہویا تے تینے شکوے آگے نے تے سوچیا نہیں ہویا کیوں کلا بلا تکرمون الیتیم تیرے کول یتیم آندے نے تو حقیر سمجھنا تیرے کول یتیم آندے نے تے انہاں دی عزت نہیں کردا تیرے کول یتیم آندے نے تے انہاں نو دیندا نہیں تیرے کول یتیم آندے نے تے انہاں دے نال اللہ تعالی تیرا اچھا رویہ نہیں کلا بلا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین تے دوسری خرابی کی ہے معیشت تیرا رزق تنگ کیوں ہے اے رب نے نہیں تینوں ذلیل کیتا تے رب نے نہیں تیرے تے کوئی ظلم کیتا اے اصل وجہ ہے وے یتیماں نو چنگا نہیں سی سمجھدا تیری کار دا شیشہ تھلے نہیں ہوندا او 10 روپے دے بیکاریاں نو دیکھ کے متھے تیوڑی پانا 100 دیاں گلاں کر دے او یتیم اندروں کتنا مجبور ہے کتنا دکھی تے پریشان ہے تینوں نہیں پتا تے تیرے آکڑ تے پھاکڑ تے فیشن ایسے ہوندے نے تو تے انا تے تکبر تے پیسے دے غرور تے گمنڈ وچ اللہ دے بندیاں نو جڑا او حقیر سمجھنا پہلا جرم ہے وے تیرا رزق تا تنگ ہویا تے دوسرا کی فرمایا ولا تحاضون علی طعام المسکین کدی تو مسکین نو کھانا کھلان دی رغبت نہیں دلائی آپ بھی شوق نال کدی نہیں کھلایا تے لوکاں نو بھی کدی دی ترغیب نہیں دلائی تے فرمایا کی وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا معیشت دی تباہی دا تیسرا سبب کی ہے تو لوکاں دا حصہ میراث خوشی خوشی دے نال کھا جانے اللہ اکبر حلال حرام دی تمیز نہیں کردا اے بھین دا حق کھا رہا ہے ویر دا حق کھا رہا ہے اے جناب ہیرا پھیریاں کردا ہے قبضہ گروپ اے فلاں دے اللہ فرماندے نے معیشت تاں تباہ ہوندی ہے جدوں بندیاں دا حق بندے کھاندے نے وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا چوتھی خرابی کی ہے مال دنیا دا تیرے دل وچ بسیرا کر گیا ہے اللہ دے نام تے دیندیاں وی تینوں کٹن ہوندی ہے رب دے نام تے پیسے دیندیاں وی تینوں ملال ہوندا ہے اللہ دے نام تے دیندیاں وی تینوں تریری پسینہ آ جاندا ہے اللہ اکبر کبیرہ دنیا دا مال دل وچ بسیرا کر گیا ہے اے 4 گناہ کردے نے بندے تے تاں رحمان انہاں دی معیشت تنگ کر دیندا ہے اللہ اکبر کبیرہ تے ہنے کھلے گی کیویں اللہ فرماندے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ اگر ایماندار بن جو عمل ٹھیک کر لو رب نال رخ صحیح کر لو اپنے دل دا تعلق ٹھیک کر لو تے اللہ فرماندے نے میں آسمان تو برکتاں دے دروازے کھول دیاں گا رزق زمین چوں اگدا جے تے برکت آسمان تو ہوندی ہے مسئلے ہی سارے حل اللہ اکبر تے اللہ کی فرماندے نے وَيَرْزُقْهُم مِّنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ
اللہ व हस्बहू, اللہ फरमाते ने मैं तुहानू ऐसी जगह तो रिज़्क देंगा तुहाडे वहमो गुमान च भी नहीं होएगा, तुहाडे वहमो गुमान च भी नहीं होएगा। मैं यतवक्कल अलल्लाह फहुव हस्बहू, ते जेड़े बंदे अल्लाह ते तवक्कल कर लेंदे ने, सिर्फ अल्लाह नू ही राज़िक मन के ओदे ते ईमान ते इत्तिकाल रखदे ने, फरमाया मैं रहमान ओदे वास्ते काफी हो जावांगा। अल्लाह अकबर। कबीला अशारियीन दे इमाम कुर्तुबी ने तफसीर च 12वें सिपारे दी पहली आयत दी शरह तफसीर च लिखिया, हदीस पाक जी मौजूद है। कबीला अशारियीन दे बंदे आए हिजरत करके मदीना पाक ते उनदे राह चो सारा ही तोशा पानी मुक गया, सारा जो है सी खत्म हो गया ते भुख नाल नडाल ने ते प्यास नाल हलक खुशक ने। एक बंदे नू जल्दी जल्दी दौड़ाया, रसूल रहमत नू फरमाओ साडे वास्ते खाने का इंतजाम कर दे, बंदे भुख नाल नडाल ने। ओ बंदा मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया, असी मेहमान मुहाजिर मुसाफिर ते भुख नाल नडाल, अल्लाह दे प्यारे नबी सहाबा दे सामने अपील करो, साडे कोई खाने पीने का इंतजाम फरमा दियो। मेरे महबूब पैगंबर दे दरवाजे ते आया, आमिना दे लाल इस्लाम अंदर बैठे कुरान पढ़दे ने ते ओदी आवाज मुबारक कुरान दी तलावत दी बार भी सुनाई देंदी है। आमिना दे लाल पढ़ रहे ने, वमा मिन दाबतिन फिल अर्द इल्ला अल्लाह रिज़्कुहा व यअलम मुस्तक़र्रहा व मुस्तौदअहा कुल्लुन फी किताबिम मुबीन। हर जानदार दी रिज़्क दा रोजी दा जिम्मा अल्लाह ने लिया। ये बंदा जड़ा आया सी इत्थों ही सुनी कुरान दी तलावत, इसे तरह वापस तुर जांदा। वेखो ईमान रब ते किन्ना जे। अल्लाह अकबर कबीरा वापस तुर जांदा है, जाके अपने कबीले वालियां नू जिन्ना पड़ाओ लगाया कह लगा खुश हो जाओ, तुहाडे रोजी रिज़्क दा इंतजाम हो गया, तुहाडे वास्ते खाना आ रहा है। अल्लाह अकबर कबीरा ए जड़े मुतमिन होके बैठ गए, इन्हां समझिया रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल गए सन ते काम बन गया ते उन्हां कोई इंतजाम कर देना, हुणे खाना आ रहा। बड़े जनाब तसल्ली नाल बह गए ते थोड़ी देर होई ना, दो बंदे ने इंज वड्डा तसला सालन दा रोटियां दा भरिया चुकिया ते उन्हां कबीले वालियां च आके वरतान लग पे। ओ खुशी खुशी खान लग पे, खाना बड़ा लजीज ते बड़ा ही वाफर, तेरे सारियां ने रज के खादा। तुहानू पता भुख लगी होवे ते दावत भी दूसरे दे पल्ले होवे, क्यों भाई? फिर तो नहीं ना पता रहिंदा मेरे सज्जे खब्बे भुखा कि नहीं। अब विआहां च माशाअल्लाह क़यामत दा मंजर ही नजर आंदा। अल्लाह अकबर। सारे जनाब खान लग पे, रज के खादा ते खाना वाफर हो गया। हुण मदीने च दाखिल होए ते आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत आलिया च पेश होए ते कहन लगे, अल्लाह दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी जड़ा खाना भेजिया सी बड़ा लजीज ते बड़ा वाफर है, ए जड़ा खाना बच गया सी तुहाडी खिदमत विच वापस भेज दिता है। आमिना दे लाल फरमांदे ने मैं ते कोई खाना नहीं भेजिया। कहन लगे सोहणिया इंज बंदा आया सी ते इंज खाना साडे कोल पहुंच गया। फिर सारे राह दी रब दी रहमत दे आउट हो जाते ने। अल्लाह अकबर। मेरे प्यारे नबी अलैहिस्सलाम नू माजरा ते वाक़या सुनाया। आमिना दे लाल फरमांदे ने ज़ालिका शैउन अर्ज़क़कुमुल्लाह, ए ते रब दी तरफों रिज़्क सी जो अल्लाह ने तुहानू अता फरमा दिता जे। मेरे प्यारे भाइयों जो मजबूरी का वाक़या होवे उदों अल्लाह नाल ताल्लुक गहरा कर लिया करो। अल्लाह पाक मईशत दे हालात सारे बेहतर फरमा देंदे ने। अल्लाह अकबर कबीरा। और राज़िक रहमान जिदों जिदों भुख लगी होवे प्यास लगी होवे ते सारी कायनात दियां अजीम हस्तियां और अल्लाह दे नबी ने कोई एक वाक़या दिखाओ किसी नबी ने रब दे अलावा किसी कोलों रिज़्क दा सवाल किया होवे ते कोई शिकवे शिकायत कीते होण ते उन्हें जिदों भी वेखिया हुण भुख दी जरूरत है, भुख लगी है, रोटी की जरूरत है ते सारे असबाब भी बंद ने, नजर कोई नहीं आंदा। उन्होंने अपने हाथ फैलाए ने ते अर्शा वाले रज़ाक दे सामने फैलाए। बस है मामला ठीक करो। हुक्मरानां नूं चाहिए निज़ामे ज़कात नाफिल करन।
اللہ دی توحید دا پرچار کر دیں، انشاءاللہ تعالی سارے معاشی مسئلے حل ہو جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ ساری دنیا تیرا رزق کھاوے، ساری دنیا تیرا رزق کھاوے، تیرے در نہ ذرا فرق آوے، مور بلبل تے چڑیاں چکوراں، قصہ سب دا سنایا نہیں جاندا، ساری دنیا دا داتا تو کلا، مولا تینوں بلایا نہیں جاندا۔ اے میرا رحمان ہے، رازق رزاق۔ سارے نبیاں منگیا تے اتھوں سمجھدے سن ساڈا رازق تے رزاق عرشاں والا رحمان ہے۔ ایک نبی ہے چٹیل میدان تے سب نالوں زیادہ بندہ رزق روٹی کنہاں واسطے کماندا ہے؟ کیوں بھائی؟ بیوی بچیاں واسطے کہندے ہو نا، بیوی بچیاں دی روٹی لگی ہے جی، بیوی بچیاں واسطے کر رہے ہیں جی، اپنے واسطے نہیں کردا، بیوی بچیاں واسطے۔ اپنے واسطے تو تمہیں فکر ہی نہیں ہوتا، تسی تو کسی مدرسے داخلے لا لو، سویرے بھی مل جائے گی شام بھی مل جائے گی۔ بیوی بچیاں واسطے اے چٹیل میدان ہے تے آبادی بھی کوئی نہیں، بندہ بستی کوئی نہیں، تے بیوی نو تے اپنے سب نالوں اکلوتے تے لاڈلے تے پیارے جنوں دعاواں کر کر کے لیا تے منگیا رب کولو تے بڑھاپے تے جا کے ملیا، او نونہال تے نونہار بیٹے نو اپنی بیوی سمیت چھڈ کے چل گئے۔ نظرہ تو اولے ہوئے تے کی فرماندے نے؟ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم يشکرون۔ اے میرے مالکا کوئی اتھے ذریعہ آمدنی نہیں تے کوئی رزق روٹی دے وسیلے اسباب کوئی نہیں، چٹیل میدان پر مالکا ساڈا رازق دے تو اسمانہ والا ہے، انہاں دی رزق روٹی دا آپ ہی بندوبست فرما دے۔ مفسرین لکھدے نے انہاں منگیا سی نا پھلاں دا رزق تے اج تک انہاں دی دعا دی برکت نال قبولیت نال اللہ پورے مکے والیاں نو رزق پیا دے رہا ہے۔ ویلا نبی یہ ہجرت کر کے دوڑیا ہے بھی کوارا نبی، اگے کوئی واقف بھی نہیں، کوئی جناب باہرلے ملک ویزا لے کے بھی نہیں آئے، مدین پہنچے تے اوتھے جناب بھوک بھی لگی، سفر دی تھکاوٹ بھی ہے تے بہ گئے انج تے دو بچیاں جڑیاں با پردہ کھڑیاں نے، سارا واقعہ تسی سنیا نا، تے وہ پانی پلان واسطے قوم انہوں نے پانی نہیں پلان دیندی بکریاں نو، خود تے بھاری پتھر رکھ دیندی ہے تے ٹر جاندی ہے، کیوں؟ انہاں دا باپ رب تے ایمان رکھدا ہے، پوری بستی جڑی مشرک تے کافر بے ایمان ہے۔ اے نبی نے ویکھیا تے بڑا ظلم ہے تے ادھروں جناب اے پلا لیندے نے تے نو چھڑ دے، بیڑا ہے نا بے زبانہ دا تہوانہ دا کی قصور ہے۔ اللہ دے نبی نو اللہ نے 40 بندیاں جنی جنتی 40 بندیاں جنی قوت دیتی ہوندی ہے تے ایک جنتی بندے دی قوت دنیا دے 1000 بندے دے برابر ہوندی ہے۔ کنی قوت ہوئی؟ ایویں تے نہیں تھپڑ مار کے ڈیلا کٹ دیتا سی۔ اللہ اکبر۔ انہاں نو نیکی کیتی، کہہ سکتے سن نا میں بھکھا واں، تہاڈیاں بکریاں نو پانی پلایا ہے تے میں مسافر ہاں، مینوں روٹی کھلا دیو، کیوں بھائی؟ وہ کہہ سکتے سی کہ نہیں؟ تسی بھی جدوں مسیتے سفیر آندا سارے منہ وٹ کے تر جاندے ہو، بیچارے نو کہنا ہی پیندا میں سفیر ہاں، کہہ سکتے سن نا، ضرورت مند جو سی، پر نہیں کیا، شان نبوت دے لائق نہیں سی۔
اس واسطے جدو ساریاں چلے گئیاں سارے چلے گئے تو کی فرماندے نے وکھرے ہو گئے ایک درخت دے سائے تھلے رب لما انزلت الیا رب لما انزلت الیا کعبہ دے رب دی قسم رب کولوں رزق لین دے طریقے نبیاں کولوں سکھ لو تاکہ اللہ ساڈے رزق روٹی تے معیشت دے مسئلے حل فرما دے رب لما انزلت الیا من خیر فقیر دعا اسی قبول ہوئی اللہ نے گھر ٹھکانہ بھی دے دیتا تے بیوی دی نعمت بھی دے دیتی تے رزق روٹی دے مسئلے حل فرمائے اللہ اکبر میرے پیارے بھائیو اے نبیاں دا انداز سیدنا زکریا علیہ السلام زیر کفالت مریم نو بند کمرے دے اندر بند کر کے باہروں کنڈا لا کے شکار تے چلے گئے پتہ جناب بعد اوقات شکار دا شوق ہوئے تے بندہ اسے شوق وچ مگن تے لگن چ چلا جاندا ہے اگے تو اگے نکل گئے واپس آئے تے ویکھیا مریم صدیقہ دے سامنے بے موسمے پھل پے نے میرا رب رازق تے رزاق ہے پر گلاں میریاں چار یاد کر لیا جے اللہ پاک بغیر اسباب دے دین تے قادر ہے اللہ پاک بغیر موسم دے دین تے قادر ہے اللہ پاک جڑا بغیر اللہ اکبر منگن تو دین تے قادر ہے میرا رحمان جڑا بغیر حساب دے دین تے قادر ہے انہوں کوئی نہیں جے پوچھ سکتا میرے اللہ نے انہوں نے سامنے بے موسمے پھل رکھ دیتے سیدنا زکریا بڑے حیران ہوئے تے اماں جی مریم نے سوال و جواب تو پہلے ہی مسئلہ حل فرمایا فرمایا قالت ہوا من عند اللہ قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب بہتا نہ پریشان ہویا جے یہ تے سارے ادھروں آئے نے تو بغیر حساب دیندا ہے سیدنا جابر فرماندے نے نبی کریم علیہ السلام نے ساڈا قافلہ سمندر دی طرف روانہ فرما دیتا تے لمبا جڑا سفر سی تے جڑا توشا پانی مک جاندا ہے اللہ اکبر کبیرہ ایک خجور تے جناب ایک کم آ گیا تے اے بھی ختم ہو گئی ہن کھانا پینا سارا مک گیا حدیث پاک وچ ہوندا تے صحیح مسلم دی گل پر روایت فرماندے نے سیدنا جابر اسی سمندر دے کنارے کنارے تر رہے سن تے ویکھیا ایک مکان نالوں بڑی مچھلی قسم دا جانور اللہ اکبر کبیرہ سمندر نے انہوں باہر سوڑ دیتا ہے مچھلی زندہ بھی حلال ہے تے مچھلی مردہ بھی حلال سمندر جڑی چیز مر جاندی ہے نا سمندر انہوں باہر چو کے سوڑ دیندا ہے اے باہر پئی جائے تے کوٹھے نالوں وڈی فرماندے نے اونٹ دے اتے بہ کے تے بندہ اودیاں پسلیاں وچوں دی ہاں جڑا چھجا ہڈیاں دا اے دے وچوں گزر جاندا سی تے سر نہیں سی اتے لگدا انی وڈی مچھلی تے فرماندے کی نے اسی جناب انہوں کھانا شروع کیتا تے سکا کے گوشت بھی رکھ لیا ایک روایت وچ 18 دن 300 بندیاں دا لشکر دوسری روایت وچ 1 مہینہ 300 بندیاں دا لشکر کھاندا رہیا جے اللہ پاک نے آسمان تو آپ ہی رزق دے بندوبست فرما دیتے اللہ اکبر کبیرہ سیدہ مریم صدیقہ نے عیسیٰ علیہ السلام دی ولادت دا وقت اے معاشرے تو الگ ہو جاندی ہے آبادی تو الگ ہو جاندی ہے بچے عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے شوہر دے جنم دیتے ہن ڈردی شرماندی آبادی دی طرف نہیں جاندی لوکی کی کہن گے نکاح تیرا نہیں ہویا تے بچہ کیویں پیدا ہو گیا اللہ اکبر کہندی ہے کنت نسیم منسیا اللہ اس دن دیکھن تو پہلے مریم دنیا تو مٹ جاندی اے دے تذکرے ہی غائب ہو جاندے اللہ میں تے دن ہی نہ ویکھ دی اللہ اکبر انج دیاں گلاں کر دیے فنادا من تحتها اللہ تحزنی اے میری پیاری مریم اللہ نے آواز دیتی فرمایا میری پیاری مریم غمگین نہ ہو پریشان نہ ہو تے نال فرماندے نے بھوک لگی ہے وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا
اے میری پیاری مریم انج کر سکی کھجوراں دی ٹہنی پکڑ کے تو ہلا دے تے اینو ترو تازہ کھجوراں نال بھر دینا عرشاں والے رحمان دا کم ہے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین اللہ پاک ہریاں نو سکیاں تے سکیاں نو ہریا کرن تے قادر ہے اللہ اکبر کبیرہ میرے اللہ فرماندے نے بندیا اپنے کھانے تے دو غور کر اللہ نے دو چیزاں دی بندے نو غور دی دعوت دیتی ہے ایک فرمایا اپنی ذات وچ غور کر تے دوسرا فرمایا اپنی خوراک وچ غور کر فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا اس تو پہلے ذرا غور کر میرے پیارے نبی فرماندے نے ابن مسعود دی روایت ہے فرماندے نے حدثنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ صادق المصدوق میرے پیارے عبداللہ بن مسعود فرماندے نے ایک گل سانو نبی کریم نے بیان فرمائی ہے جو کائنات وچوں سب نالوں زیادہ صادق بھی نے تے کائنات وچوں سب نالوں زیادہ مصدوق بھی نے ان احدکم یجمع فی بطن امہ 40 یوما فرمایا کہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بندے نو ماں دے پیٹ دے اندر 40 دن جڑا اینو نطفے دی شکل دے اندر رکھیا جاندا ہے اللہ اکبر ثم یکون علقۃ مثل ذالک پھر 40 دنوں بعد اے نطفہ جڑا ایک گوشت دا جمیا لوتھڑا بن جاندا ہے ثم یکون مزغۃ مثل ذالک پھر گوشت دا لوتھڑا 40 دن گزرن دے بعد اے جڑا سی اللہ اکبر کبیرہ اے گوشت دا جڑا ایک جناب لوتھڑا بن جاندا ہے پہلے جمیا خون سی ہن گوشت دا لوتھڑا بن جاندا ہے میرے پیارے محبوب فرماندے نے ثم یرسل الیہ الملک پھر دی طرف اللہ پاک ایک فرشتے نو بھیج دے نے فینفخ فیہ الروح اے دے اندر روح پھونک دیندا ہے جدوں بندے دے اندر روح آ جاندی ہے اینو بھوک بھی لگنا شروع ہو جاندی ہے اینو پیاس بھی لگنا شروع ہو جاندی ہے اے تے حرکت بھی آ جاندی ہے اے دے پاسے بھی پلٹنے شروع ہو جاندا ہے پر میں یؤمر باربع کلمات پھر 4 گلاں دا اے فرشتے نو حکم دیتا جاندا ہے اللہ اکبر کبیرہ ایتھے منصوبہ بندی والیاں نو ہجے پتہ نہیں ایتھے رزق روٹی دے انتظام کرن والیاں نو پتہ نہیں ایتھے معیشت دے ڈھانچے بناون والیاں نو پتہ نہیں اللہ اکبر کبیرہ فرمایا دی 4 گلاں تقدیر دی کاپی دے اندر لکھ دتیاں جاندیاں نے فرمایا عمر ہی اے دی عمر لکھ دیتی جاندی ہے و اجل ہی اے دی موت لکھ دیتی جاندی ہے و عمل ہی اے دے عمل لکھ دیتے جاندے نے شقی او سعید اے جنتی ہے کہ جنمی سارا لکھ دیتا جاندہ ہے تے دی ماں دا جڑا مہواری والا خون ہے اللہ بند کر کے تے او دا رخ بچے وال پھیر دیندا ہے اے ماں دے پیٹ وچ خون دی پرورش نال پہ جڑا اے پلدا بڑھدا ہے دنیا تے آ جاندا ہے تے اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو دنیا تے آیا نا جدوں تے دند کوئی نہیں کھا کچھ نہیں سکدا منگ نہیں سکدا بول نہیں سکدا پکڑ نہیں سکدا چل نہیں سکدا دوڑ نہیں سکدا کہہ نہیں سکدا اے بالکل بے زبان ہے پتہ ہے لگا جے تسی 11 کولوں نہ منگو تہاڈی روٹی دا بندوبست رحمان خود کر دے گا جانور نہیں نہ منگ دے میں جی شادی تے نہیں جانا دعوت تے بڑی اہم ہے پر ڈنگر رکھے نے مولوی جی انہوں پٹھے پانے نے نہیں منگ دے تے فکر تینوں پہ بچہ پیدا ہو کے کسے کو نہیں منگدا ماں کلپ دیے باپ پریشان ہے اللہ اکبر کبیرہ کے دے رزق دا انتظام کیویں کرنا ہے جدو تو مخلوق کو نہ منگے گا تے رب لوکاں دے دلاں وچ تیری محبت تے شفقت خود پیدا فرما دے گا ہن جناب دیکھ لو تھوڑا تھوڑا ماں دے پیٹ دی بجائے ہن ماں دی پستانہ چ خوراک آ گئی تے ہن اے دے نا دودھ دے دند نکلے نے ہن ماں نو نا دودھ پیندیاں پیندیاں دندی وڈ دیندا ہے تے ماں کہندی ہے جان چھڑاؤ تو اے کیڑے کام لگ پیا ہن دند نکل آئے نے دودھ دے دند ہوندے نے تے اودوں 20 نکلدے نے کنے دودھ دے دند کنے ہوندے نے تسی کدی گنے ہو تو پتہ ہوئے نا آپ تے کھان واسطے رکھے نے جڑی شے وے رگڑی جانی کھا کھا کے دند کوئی نہیں رہندا پھر بھی کہندا گزارا نہیں ہوندا
20 دند اللہ اکبر دودھ دے سی دودھ نال بنے تے میرے پیارے بھائیو پھر 20 ٹوٹ گئے تے ہن نویں آئے تے ہن اللہ نے 8 ود دے دیتے سافٹ فیڈ کھا سکتا ہے اللہ اکبر کبیرہ اے 20 نالوں 28 آئے جدوں تھوڑا جا جوان ہو گیا اللہ نے 28 نو 32 دند مکمل کر دیتے ہن بندیا جو مرضی کھا تے جو مرضی توڑ تے جو مرضی ہضم کر جا نگل جا اللہ فرماندے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ اللہ اکبر ماں دے پیٹ وچ خون پیندا کھرا کے باہر آیا تے دودھ کھرا کے ہن جناب تھوڑا جا وڈا ہویا تے ماں دی بجائے گاں دا انتظام ہے ان لکم فی الانعام لعبرۃ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین ہن 32 دنداں دا مرد پورا بن گیا ہے اللہ اکبر گنے چوب دے تے ساریاں جناب ہڈیاں کچر مچر کر جاندا ہے میرے پیارے بھائیو میں تے حیران کئی کچ کھا جاندے نے کئی شیشہ کھا جاندے نے کئی پتھر چبا جاندے نے کنے سخت چنے نے اے کھا جاندا ہے اخروٹ توڑ لیندے ہو قسم دیاں لذتاں انتفاع تے ملذت غذاواں اللہ پاک نے تیرے واسطے پیدا کیتیاں اللہ فرماندے نے نہ کھائی نہ جا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا ذرا اپنے کھانے تے غور کر اسمان تو میہ برس دے پھر زمین چو جڑا کھیتیاں اگدیاں نے أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا پھر دے وچوں زمین پھاڑ کے اللہ تیرے واسطے خوراک دا بندوبست کر دے اے سارا نظام میرے رب بیان فرماندے نے اللہ اکبر کبیرہ سارا نظام سمجھو اللہ دی قسم عقیدہ ہے پختہ ہوئے گا کہ ساری کائنات نو رزق روٹی دینے والی ذات تے عرشاں والے رزاق دی ذات او جدوں سا تو ماں دے پیٹ اندر ادو کون سی رزق پہنچان والا ہن ہویا جوان تے آکھنا میں بڑا بہادر کمان والا اللہ دتیا رحمان تو رہ ڈردا کتے وقت ناوے منگ کھان والا اللہ تعالیٰ دا اسم پاک ساڑھے عقیدے نو مضبوط کردہ ہے اور کائنات دا سارا نظام دی بین دلیل ہے لہذا جو کافر سانو ایک سوچ دے رہے نے کہ معاشی مسئلہ بہجی رزق روٹی دا جی معیشت ہونی چاہیے جی اکانومی جڑی ہو بلند ہونی چاہیے ادنا گٹھ جوڑ کرو اسرائیل نو تسلیم کرو انہاں کافران دیا منتہ کرو ڈالر کر دیتے لے لو سود جڑا دی ودا دیو اور ٹیکس زیادہ لگا دیو اور جو سانو بدبخت باطل نظریات دے رہے نے قرآن نے سارے نظریات دا رد کر کے کہندا تہاڈا اصل مسئلہ اللہ تے ایمان تے عقیدہ ہے جو تانوں رب نال جوڑدا ہے کہ اللہ ساڈی معیشت دا کنٹرولر ہے اللہ ساڈا معاشی مسئلہ حل کرے گا سارا نظام او دے کول ہے او جنوں چاہے زیادہ دیندا ہے جنوں چاہے روک لیندا ہے او جویں چاہے تقسیم کر دیندا ہے اللہ تعالیٰ دے ایک اپنا نظام ہے فرمایا تسی او دے تے توکل کرو گے اللہ تانوں پرندیاں دی طرح رزق دے گا جویں سویرے خالی پیٹ نکل دینے شام نو سیر ہو کے واپس آندے نے انہاں نو اگلے دن دی فکر نہیں ہوندی فرمایا تسی بھی ایسا ہی رب نال تعلق رکھو گے تو اللہ تعالیٰ تواڈے نال بھی اوہی سلوک رکھے گا اللہ تعالیٰ مینوں اور تانوں سارے نو عمل دی توفیق نصیب فرمائے خالق کائنات جو سنیا سنا عمل دی توفیق بخشے موسیٰ علیہ السلام